انہیں بورڈ بھیجے، ایک بورڈ تے میں ویکھیا ادھر تیر دا نشان لگا تے ادھر تیر دا نشان لگا۔ انہیں نشان لا کے دسے کہ 8 رکعت تراویح والے ادھر پارکنگ کرن تے 20 رکعت تراویح والے ادھر پارکنگ، یعنی ایک بورڈ لگا ہے چونکہ ادھر ایس پاسے 8 تراویحاں ہو رہی ہیں ادھر 20 ہو رہی ہیں، وہ پھر تاکہ گڈ مڑ نہ ہو جن موٹر سائیکلاں اور کاراں، وہ لکھے انج لگے 8 رکعت تراویح والے ادھر پارکنگ تے 20 رکعت والے ادھر پارکنگ۔ میں انہوں لکھ کے بھیجا، میں کہا شیعہ نو پارکنگ نہیں لبدی انشاءاللہ، نہ 8 پڑھ دے نہ 20 پڑھ دے۔ یہ مطلب ہے کہ بندیاں نشان لا لینے 8 والا کدھر ہے تے 20 والا کدھر ہے۔ آ جا بھائی آؤ موضوعی، نہ 8 تے نہ 20 تے مرضی کرنی ہے اپنی، مال تیرے کو بھی موجود ہے، سوچ ہاں کتھے پہ لانا ہے، اولاد تیرے کو بھی موجود ہے تو سوچ کتھے پہ لانا ہے۔ اگلی گل قبلہ اور میں عرض کر دیا، ہر مال ہر جگہ تے لگدا نہیں، ہر اولاد ہر جگہ تے لگدی نہیں۔ اے ساڑی بھی اولاد ہے، لیکن اللہ نے جدو ابراہیم دا امتحان لیا نا، او دی اولاد تے قربانی رکھی تے ساڑے واسطے اللہ نے دمبے رکھ دیتے نے، بکرے رکھ دیتے نے، گاما رکھ دیے نے، لیلے رکھ دیتے نے۔ اللہ فرماتا ہے اے دیتے گزارا کرو۔ میں کہ اللہ پاک کی پہ کر دے ہو، ساڑے واسطے جانور رکھ چھڑے رہے تو انہاں کو بیٹا مانگ لیا جے، فرمایا انہاں کام کر جنہیں جوگ گئے۔ کمال ہے، کمال ہے، لا یکلف اللہ نفسا لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ اللہ کسی بندے پر اتنا بوجھ ہی نہیں ڈالتا جس قابل وہ نہیں ہوتا، جتنا وہ تکلف اٹھا ہی نہیں سکتا، اللہ بندے کو اتنی تکلیف ہی نہیں دیتا۔ اللہ فرماندہ تسی ڈنگر شنگر کو کہ باربیکیو بنا کے قربانی پیش کرو، تسی پتر دین جو گے نہیں، تو اڈا پتر ہی کوئی نہیں جیڑا بے عیب ہو۔ کمال ہے، بہت شکریہ قبلہ، تو اڈا ایسا بیٹا ہے جیڑا بے عیب ہوئے، کیونکہ قربانی بے عیب دی ہوندی ہے۔ لیکن اسی جانور دینے ہیں، جانور بھی دم کٹے دی قربانی نہیں ہوندی، دم کٹے دی قربانی نہیں ہوندی، لنگڑے دی قربانی نہیں ہوندی، کانے دی انے دی قربانی نہیں ہوندی۔ حالانکہ اگر بندومبا انا بھی ہوئے مثال دے طور تے، نبینا بھی ہوئے، حافظ بھی ہوئے مثال دے طور تے، کوئی بکرا یہ دومبا، میرا مراد ہے کہ نبینا ہوئے، تو ویسے جدو سری بندہ پکاندہ ہے اکھاں تے ویسے ہی کٹ چھڑتا ہے، اکھاں کھادیاں دی نہ جاندیاں، اکھاں تے یار اگے ہی کٹ چھڑتے ہیں جڑا بندہ سری لو۔ یار اللہم صلی اللہ محمد وعلی محمد۔ لو جناب اسلام صاحب بیٹھے میرے عزیزو، اکھاں تے کھادیاں نہیں جاندیاں، اگر سری پائے بندہ بنوان جاندہ ہے تو وہ گوشت جو صاف کر دیں ادو اکھاں کڈ کے غدوداں چ رکھ دیں۔ یہ مطلب ہے اگر نام ہی اکھاں ہون گیاں تو گوشت نو تو فرق نہیں پیندا، قربانی نو فرق پیندا۔ یارا گوشت نو فرق نہیں پیندا، قربانی نو فرق پیندا ہے، کیونکہ وہ جرا جانور کھڑا ہے وہ اگر لت نہیں پھر بھی عیب دار ہے، اکھ نہیں عیب دار ہے، اگر وہ مطلب دم کٹا ہے پھر بھی عیب دار ہے۔ عیب دار دی قربانی، عیب دار دی قربانی، اگر پترہ دیا قربانیاں ہوندیاں نا اللہ معافی دے، پہلا تو اسی انہیں جوگے ہی نہیں سا، تے جے ساڑھے تے پترہ دیا قربانیاں ہوندیاں نا اساں آکھنا سی ساڑھا چرس پیندہ ہے۔ ساڑھا لگدہ ہی نہیں، غور ہے یا نہیں، یعنی کوئی نہ کوئی عیب تے نکل ہی ہونا نا جی، ساڑھا اے کردہ، ساڑھا اے کردہ، ساڑھا اے کردہ ہے۔ یہ دا مطلب ہے بیٹے بھی اس دی قربانی لگی ہے جیڑا بے عیب سی،
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਜ ਤੇ ਜਾਣ ਲੱਗਦੇ ਨੇ ਨਾ, ਅਗਰ ਉਹ ਰਿਸ਼ਵਤ ਬੰਦਾ ਲੈਂਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਮੌਲਵੀ ਅੰਦਰ ਵੜ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲ ਪਤਾ ਹੈ ਤੇਰੇ ਕੋਲ ਜਿਵੇਂ ਦੇ ਪੈਸੇ ਨੇ ਉਹਦੇ ਹਜ ਤੇ ਲਾਣੇ ਨਹੀਂ ਨਾ, ਉਹ ਠੀਕ ਪੈਸੇ ਲਾਈ। ਉਹ ਆਂਦਾ ਹਜ ਵਾਲੇ ਮੈਂ ਵੱਖਰੇ ਰੱਖੇ ਨੇ ਤਨਖਾਹ ਚੋਂ, हज वाले मैं वखरे रखे ने सही सही मैं तनख्वाह चो। ये तुम्हारी जो औलाद है वो भी फितना है और जो तुम्हारे माल हैं वो भी फितना है। साढ़े हाँ जो लफ्ज़ फितना है ये तो मुराद हमेशा नेगेटिव पहलू लिया गया है कि बरफड़ा बंदा तो वैसे ही फितना है। फितने तो मुराद असी समझने कि वो शरारती है, फितने तो मुराद ये कि वो शर पैदा करता है। फितने ते दो मानी जी बयान किए ने उलमा ने लफ्ज़ फितना अरबी का जो लफ्ज़ है, एक माल फितना है और एक औलाद फितना है। जिहड़ा असा फितने का तर्जमा किया है, असी किसी वेले अपनी औलाद नूं आखीए कि कुरान के मुताबिक तू फितना है, तो दिल करे वो आखे फिर मैं फितने का पुत्र होया ना। मतलब भाई तुम भी तो किसी का बेटा ही है ना, अब्बा जी तुसी भी तो किसी की औलाद ही हो, तो जो मैं फितना तो तुसी अपने माँ प्यो वास्ते फितना। इसका मतलब सानू इस उर्फ आम विचों निकल के सोचना पैगा कि कुरान सानू की समझाना चाहता है, कुरान सानू की बयान करना चाहता है। किबला ये नज़ूल कुरान का महीना है, ये कुरान पढ़न का इन्ना सवाब है तो समझन का कितना सवाब होगा। यानी कुरान पढ़न का इन्ना सवाब है, तरावी कुरान पढ़िया जाता है, मजलिस कुरान समझिया जाता है। तो जो तरावी का इन्ना सवाब है तो मजलिस का कितना सवाब होगा। यानी उत्थे कुरान सिर्फ सुनिया जाता है, इत्थे कुरान समझिया जाता है। असी इनू समझने कि इन्ना मा अमवालुकुम, अल्लाह फरमाता सिवाय इसके नहीं कि जो तुम्हारे माल हैं व औलादुकुम, और जो तुम्हारी औलाद है फितनतुन, ये फितना है। ये फितना क्या है? दो तर्जमे जी उलमा ने किए। पहला इसका तर्जमा जी आजमाइश, पहला तर्जमा है आजमाइश, इम्तिहान। इसका मतलब है तुम्हारी औलाद भी तुम्हारे लिए इम्तिहान का बायस है और तुम्हारा माल भी तुम्हारे लिए इम्तिहान का बायस। पहली गल तो किबला है कि माल तो भी लोग आजमाए जाते हैं और औलाद तो भी बंदे आजमाए जाते। ये दोनों चीज़ां इंतहाई अहम ने, इंतहाई कीमती ने, चूँकि माल भी बंदे की जिंदगी वास्ते बहुत अहम है और औलाद भी बंदे की जिंदगी वास्ते बहुत अहम है और दोवें कीमती चीज़ां ने। चूँकि इंसान की किबला फितरत है कि वो कीमती चीज़ को ज़ाया नहीं करना चाहता। इंसान की फितरत है कि कीमती चीज़ को ज़ाया नहीं करना चाहता। कड़ी महंगी होवे तो वो फिर घट ही गवाचती है, इस वास्ते बंदा ध्यान रखता। तो जे एक बारी गवाच जाए तो फिर महंगी पांदा नहीं। इसका मतलब है कि महंगी चीज़ की कदर होती। औलाद भी बहुत महंगी चीज़ है और माल भी बहुत कीमती और महंगी चीज़ है। इन दोवां के जरिए अल्लाह बंदियां नूं आजमाया है कि मैं तेनू माल दे के वेखा फिर तू की करना, फिर मैं तेनू औलाद दे के वेखांगा फिर तू की करना। ये दो चीज़ां पहली गल तो वे किबला आजमाइश। दूसरा जो तर्जमा उलमा ने किया है वो भी मैं जनाब के सामने अर्ज कर देना। मैं शिया सुन्नी अहल हदीस देवबंदी सारे उलमा दियां तफसीरां पढ़ता रहना, वो मुताबिक मैं दूसरा तर्जमा ये भी उलमा ने किया है। वो फरमाते हैं कि दूसरी ये बात है कि ये दोनों चीज़ें शैतान के हथियार हैं। यानी एक तो आजमाइश है, वो अंदर ये दोनों चीज़ें ये शैतान के हथियार हैं। वो दीन की मुखालफत और मासियत में डालने के लिए शैतान बंदों के जहनों में या औलाद के लिए ज़रिए फितने डालता है या माल के ज़रिए फितने डालता है।
یعنی ذہن وچ جڑے وسوسے پاندا نا جی، ایک بندے کو مال آ جائے وہ ذہن چ فتوے وسوسے پاندا ہے عجیب قسم دے، ایک جدوں اولاد ہوتی ہوندی ہے ادوں فتنے پاندا ہے وسوسے پاندا ہے۔ یہ شیطان دے دووے ہتھیار نے۔ ہن بندے دا امتحان کی یہ دووے مانے میں کٹھے کر دیتے ہیں۔ اگر یہ دووے قبلہ شیطان دے ہتھیار نے، انہاں دے ذریعے بندے نو ایک گمراہ کردا ہے۔ تیرا مطلب ہے سانو ایک واری قرآن پڑھن تو بعد جڑا بندہ صاحب اولاد بھی ہے اور صاحب مال بھی ہے، جڑا نہیں انہوں اللہ صاحب مال بھی کرے تو صاحب اولاد بھی کرے۔ اگر کوئی محروم ہے تو ہر روز وہ دے واسطے دعا ہوندی ہے کہ اللہ صاحب مال نہیں تو صاحب مال کرے، صاحب اولاد نہیں اللہ پاک اس مجلس صدقہ انہوں صاحب اولاد بھی کرے۔ ان جنہ بندیاں کو دووے شامہ موجود نے وہ بھی سن لین تے جڑے طلبگار نے وہ بھی سن لین۔ یار جیڑا بندہ رکھدا ہے دووے شامہ او دے واسطے بھی آیت موجود ہے، اور جیڑا طلب پیا کردا ہے او دے واسطے بھی آیت موجود ہے۔ ایڈوانس تیاری کر لو تے جے کوڑے تے پھر فوراً توجہ کر لو۔ یعنی طلبگار تے سارے نے قبلہ، اولاد دے بھی تے مال دے۔ ادھے مطلب ہے جدوں شیطان دے ہتھیار نے تے پھر خیال رکھنا اگر تواڈے کول مال ہے تے تسی مال دا استعمال کی کر دے ہو، تے جے اولاد ہے تے اولاد دا استعمال کی کر دے۔ کیا مال دا استعمال کر کے غریب نو تنگ کر دے ہو، اور اولاد دا استعمال کر کے تے سارے محلے تنگ کیتا جے کہ میرے 4 پتر نے؟ اللہ فرماندا میں ویکھ رہا پوری دنیا نو امتحان چ پا کے تہاڈا مال کتھے استعمال ہوندا ہے تے تہاڈی اولاد کتھے استعمال ہوندی ہے، پھر میں امتحان تو بعد نمبر لانا کہ ایدے 33 آئے نے، ایدے 50 آئے نے، ایدے 60 آئے نے، ایدہ 100 چو 90 آئے نے۔ کئیاں دے 100 چو 32 آؤندے نے تارا لا کے پاس کیتے جاندے نے، کئیاں دے 100 چو 100 آؤندے نے۔ کئیاں دا پیپر اتنا خوبصورت ہوندا ہے کہ جڑا نمبر لان والا نا قبلہ او دا دل کردا 100 نمبر کل لے تو میں اتے دے دیا، حالانکہ ایسا ہوندا نہیں ہوندا تے 100 وچوں 100 ہی ہے۔ یارہ 32 مل جان تے تارا لا کے 33 ہوندے نے، 34 ہو کے پھر بھی پاس ہو جاندہ ہے۔ اور پاس تے یار 33 والا بھی ہو جاندہ ہے، انج فرسٹ کلاس تے پھر 90 والا، 95 والا، 98 والا، 99 والا، 100/100۔ یہ دا مطلب اللہ فرماندا ہے دووے شامہ امتحان واسطے میں بھیجیاں نے، ویکھاں گا تیری اولاد کس کام آ رہی ہے تے تیرا مال کس کام آ رہا ہے۔ بہت شکریہ، میرا خیال موضوع جناب دے ذہن چاہ گیا۔ اگر پوری کائنات دا امتحان ہے تے میرے خیال ہے خدیجۃ الکبریٰ دے 100 تو بھی نمبر ود گئے۔ 10 مولوی قرآن تے ہاتھ رکھ کے دا مال کیڑے کام آئے تے اولاد کیڑے سبحان اللہ۔ مولا تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ بہت شکریہ، میرا خیال ہے تمہیدن بہت شکریہ۔ آخر یارہ ہر بندہ مال بھی رکھتا ہے، اس موضوع دا تعلق شکریہ قبلہ اس آج والے موضوع دا تعلق شکریہ باجی میرا اللہم صلی علی محمد وآل محمد۔ آج والے موضوع دا تعلق کسی مذہب نال مسلک نال نہیں، کسی فرقے نال نہیں، کیونکہ ہر فرقے تے بندے مال بھی رکھ دینے تے اولاد بھی رکھ دینے۔ چونکہ انہیں لا الہ الا اللہ پڑھی ہی نہیں۔ ایک بندہ محمد رسول اللہ پڑھدا ہے لیکن مسلمہ کذاب اینڈ کمپنی جھوٹے نبوت دے دعوے داراں تے بار نہیں کردا، انہیں محمد رسول اللہ پڑھی ہی نہیں۔ ایسے طرح ایک بندہ مولا علی نو ولی ماندا، علی نو ولی اللہ پڑھدا لیکن علی نو ولی اللہ دے منکر تے لعنت نہیں پاندا، انہیں علی نو ولی اللہ پڑھی ہی نہیں۔
شیعہ سنی بھائیو، ایک بندہ حضرت ابراہیم علیہ السلام نو نبی ماندا پر خلیل الرحمن نہیں ماندا، وہ کافر ہے۔ موسیٰ علیہ السلام دی نبوت دا قائل ہے، لیکن موسیٰ نو کلیم اللہ نہیں ماندا، حضرت موسیٰ علیہ السلام نو دے کفر وچ شک نہیں۔ ایسے طرح ایک بندہ حضرت عیسیٰ علیہ السلام نو نبی ماندا، روح اللہ نہیں ماندا، وہ کافر ہے۔ بے عین ہی اسی طرح ایک بندہ پاک رسول نو نبی ماندا پر آخری نبی نہیں ماندا، وہ کافر ہے۔ کیونکہ تریڈی والے قرآن وچ لفظ خاتم النبیین موجود ہے۔ مرزا غلام احمد قادیانی اپنی کتاب تریاق القلوب صفحہ 157 کہندا میں خاتم الاولاد ہاں، یعنی میرے بعد میرے ماں پیو وال نہ کوئی منڈا ہویا نہ کڑی۔ میرے آکھے میں خاتم الاولاد ہاں تے دا مطلب جمی کوئی شے نہیں بعد وچ، جی اللہ قرآن وچ تیرے میرے نبی نو خاتم النبیین آکھ دے، نواں نبی کیویں آ سکدا ہے؟ شیعہ سنی بھائیو، لفظ خاتم دی وضاحت تے میں کوئی 4 کو ایتا سنان لگا۔ پہلا پارہ ہے سورہ بقرہ شریف، میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان، سجنا چھوٹی موٹی نہیں کچی پکی روٹی نہیں، رب دا قرآن۔ بسم اللہ الرحمن الرحیم، ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، ختم اللہ علی قلوبہم۔ اللہ فرمایا میرا سونے محبوبہ نہ کافرن عذاب الہی تو ڈرا، بھامے نہ ڈرا، اینا ایمان نہیں لیونا، کیوں؟ ختم اللہ علی قلوبہم، اینا دے دلہ تے مورا لگ گئیاں نے، کافران دے دلہ تے مورا لگ جان، ایمان نہیں لیا سکدے۔ ختم نبوت دی مور حسنین دے نانے تے لگ دے، نواں نبی کے بے آ سکتا ہے۔ جی بسم اللہ تواڈے سمجھن دے کیا کیا ادھے نال ملدی جلدی آیت 5 پارے سورہ جاسیہ دی آیت نمبر 3، اللہ فرمایا خاتم علی سمعہ و قلبہ، خالق اکبر فرمایا کچھ بندیاں نے اپنی ذاتی خواہش نو خدا بنا لیا۔ جن نے اپنی ذاتی خواہش نو خدا بنایا، اللہ نے دے کان تے مہر لا چھڑی، وہ کوئی ہور گل سندا ہی نہیں۔ شیعو سنیو، مہر لگنا خاتم یخت دا مطلب، یخت دا مطلب یہ بند ہو جانا، سیل ہو جانا۔ یہ مہر سمجھ آئے گی تے ختم نبوت دی مہر بھی سمجھ چاہ جائے گا۔ ایک شخص کہندہ ختم تو قرآن، میں نے قرآن ختم کیا، یہ کی مطلب ہے انہیں 3 پارے پڑھ لیں۔ شیعو سنیو، جویں 3 پار تو بعد کتیاں پارا نہیں، زہرا پاک دے پاک بابے تو بعد نواں نبی نہیں۔ تیسری آیت سورہ یاسین، بسم اللہ الرحمن الرحیم، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ اللہ فرمایا ہم کافروں کے منہ پر مہریں لگا دیں گے، قیامت والے دن وہ بات نہیں کر سکیں۔ ادھنا ملدی جلدی آیت بھی اگے سنا دینا، لفظ ختم دی وضاحت ہوئے 3 پارہ سورہ مطففین آیت نمبر 5 اور 26، بسم اللہ الرحمن الرحیم، یسقون من رحیق مختوم ختامہ مسک۔ اللہ فرمایا قیامت والے دن جنتیاں نو جنت وچ پاک و پاکیزہ خالص شراب پلائی جائے گی۔ اور جی میں 29 پارے سورہ دہر دی آیت نمبر 21 وچ اللہ فرمایا وَحُلُّ وَصَابِرَ مِنْ فِزَّةٍ وَسَاقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا۔ اللہ کا قیامت والے دن جڑے جنتی جنت جان دے انہاں نو چاندی دے کڑے پہنائے جان۔ ایک حافظ صاحب کہنے لگے کڑے جنت چپوائے جانے نے تے تسی شیعہ دنیا تے پائی پھر دیا۔ میں کہا پھالتے جنت چ لبنا تو دنیا تی پراتا مکائی جا۔ شیعو سنیو، جی میں چاندی دا کڑا جنتیاں دی نشانی ہے، ایویں جنتیاں دی نشانی انہوں نے پاک و پاکیزہ شراب پلائی جائے گی، ختامہ مسک، جدے تے کستوری دی مہر لگی ہوئی۔ نہج البلاغہ دوسری جلد صفحہ 255 تبع مثال۔
سیدو مومنو تواڈے میرے مولا علی مشکل کشا شیعہ سنی بھائیو ولیاں دے ولی پاک مصطفیٰ دی وفات تے وصال شریف تے نبی پاک دی وفات تے فرمایا لقد انقطع بموت کلم ینقطع بموت غیر من نبوت ولمبائے واخبار سما مولا علی مشکل کشا فرمایا یا رسول اللہ تواڈے فوت ہون نال بڑا نقصان ہویا وہی بند ہو گئی آسمان دیاں خبراں ختم ہو گئیاں شیعہ سنی ہوئے فرمانے امیر کائنات بھی ختم نبوت تے دلالت کر ایتھے رک میں شان رسالت دا جملہ کہن لگا شیعہ بیٹھا ہے لے سنت سونا بیرا بیٹھا ہے اللہ نے گفتگو دا سلسلہ اپنے حبیب نال شروع کیتا جدو پاک رسول دی وصال پاک رسول دی وفات ہو گئی نبی پاک دا وصال ہو گیا اللہ کیا سونے محبوبہ جنیاں گلاں کرنیاں سن میں تیرے نال کر لئیاں نے تیرے بعد میں کسی نال بول نہیں جتو تک آواز جاری اہل سنت سونے یا اہل حدیث ہیں یا دیوبندی میں بابودو کھڑا ممبر تے غازی دالم گواہ قائم آل محمدی کرسی دی شبی کول موجود ہے کوڑے تے بار بار آج دی سالانہ مجلس وچ صدا دے سالانہ اہتمام وچ میں دسنا چاہنا اسی شیعہ کلمے چلیون ولی اللہ کیوں پڑھنے اذان چلیون ولی اللہ کیوں پڑھنے نماز تشہد وچ چلیون ولی اللہ دی گواہی کیوں دینے شرک پورا لیا گردن واد شیعہ سنی بھائی اسی شیعہ علی ولی اللہ پڑھنے علی ولی اللہ فتنہ نہیں زد نہیں شرارت نہیں دہشت گردی نہیں ساڑی شیعہ دی عبادت ہے اہل سنت سونا براسی علی ولی اللہ پڑھن دی ریزن تینو داسنے آج دی مجلس ویت علی ولی اللہ تینو تنک نواز تنی پڑھ دے علی ولی اللہ لا جملہ عبادت کیوں پڑھنے علی ولی اللہ لا جملہ ختم نبوت دی مہر ہے علی ولی اللہ لا جملہ داس دے نبی ختم ہو گئے ولی شروع ہو گئے مصطفیٰ تو بعد کسے نبی نے آنا نہیں ہون جس نے بھی آنا ولی بن کے آنا تے علی علی کر کے آنا اے علی ولی اللہ جملہ ختم نبوت دی مہر ہے علی ولی اللہ علی ولی اللہ شیعہ بیٹھا ہے سنی بیٹھا ہے سارے سنارے دا جواب دے تھے کڑا یزیدی پھوپی دا پتر آئے ہیں سنی پنجابی جی کہیں دینے انہوں نے پوچھے مولا علی کی ہے تے سنی کہیں دینے علی اللہ دا ولی ہے علی اللہ دا تیری عربی کی ہے علی ولی اللہ شیعہ سنی چھ فرق ہے سنی مولا علی نو پنجابی چھ مان دینے شیعہ عربی چھ مان لائن دینے جیڑی گل پنجابی اردو جائز عربی چ نجائز کی میں مویا نہیں آکڑیا گل تے کوئی سلوات پڑھے بابا دے بلند درد کر آؤ بسم اللہ تشریف توجہ ہے کیونکہ علی عام ولی نہیں میرے ہاتھ میں کتاب ہے تفسیر مظہری کتاب دا نام ہے تفسیر مظہری جلد نمبر دی 2/102 دے رائٹر نے قاضی ثناء اللہ پانی پتی العثمانی الحنفی المظہری المجددی نقشبندی قاضی ثناء اللہ عثمانی حنفی کہندہ جنیا جنے دیا پترا حضرت علی دی ولایت وچ شک نہ کریں علی صرف ولی نہیں علی کتب ولایت کتب فرمان مکانا کتبہ ارشاد کمالات الولایت ارجن اسلام بلغا حضر میں سابقت درجت الاولیاء اللہ بتوسط روح کی رضی اللہ تعالیٰ رہو قاضی ثناء اللہ عثمانی حنفی کہیں دینے مصطفیٰ تو بعد جڑے ولی ہوئے نے ہوتا ہوئے نے سابقہ نبیاں بچ بھی اس ویلے تک کوئی ولی نہیں بڑھیا جب تک اس نے علی نے کیتا مولا علی دی روح تو وسیلہ حاصل نے کی او تریڈی آلے آلیو گردو نواد شیعہ سنی پراوو زمیندار بھی او سیانا ہوں جا جڑا پہلی تو بعد باڑ لاندہ باڑ سمجھ دیو لوہے دیا تاران دیا چاڑی دیو باڑ کیوں لاندہ تاکہ جانور دی فصل نہ چار جان ڈنگر فصل خراب نہ کر جان
اسی شیعہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو بعد کلمے زان تشہد چلین ولیلہ پڑھنے قرآن و حدیث دے مطابق اساں کلمے دی باڑ لائیے تاکہ کوئی قادیانی ڈنگر نبوت نہ چار جا توجہ ہے بسم اللہ اے یار توجہ ہے آج دی میری مکمل گفتگو ختم نبوت دے موضوع تے چھوٹی کتاب نے میرے ہاتھ میں ساحل خطبہ بادہ کتاب باری صحیح بخاری چاٹ جاتا ہے بخار پر مولویوں کو آتی نہیں بخاری بخاری شریف ہے سوائدہ 595 برکدہ سجا پاسا ریاض دا چھاپا ہے ریاض دکاندار نہیں جڑا سعودی عرب چار ریاض ہے میرے شیعہ سنی بھائیو سرکار دو عالم نے مثال دے کے اپنی امت نو عقیدہ ختم نبوت سمجھائے مثال ہو دے رہے ہیں جڑا خود بے مثال ہے اس دی مثال بھی بے مثال بخاری شریف شیعہ سنی بھائیو سونے مکی تبیٹھ مدر ارشاد فرمایا انما سلم وما سلم انبیاء من قبل کما سل راجلن بنا بیت الفاسن واجملو الى موعظ لبنت من زاویت من ناس یطوفون بویات بنا حلب هذا لبن من لبن من خاتم النبیین تراویاں پڑھان نہیں آیا ترجمہ میں کرانگا شیعہ سنیو پاک مصطفیٰ فرمایا میری تے میرے تو پہلے نبیاں دی مثال ایمیں ہے جمیں ایک شخص نے مکان بنایا کوٹھا بنایا بڑا خوبصورت مکان بنایا مکان مکمل ہو گیا الا موعظہ لبنتن لیکن مکان وچ کنارے تے ایک اٹ دی جگہ خالی ہے لوگ کو مکان دیالے دولے کھوم کے میں دے سن اے نبوت دا محل نبوت دا کوٹھا اے نبوت دا مکان مکمل ہو گیا پر ایک اٹ دی جگہ خالی ہے پاک مصطفیٰ فرمایا فَأَنَا لَبْنَتُ خاتم النبیین مصطفیٰ فرمایا نبوت دے کوٹھے دی آخری اٹ میں محمد مصطفیٰ توجہ ہے اور نبوت دی آخری خشت مبارک حضور فرمایا میں نبوت دا کوٹھا ہی مکمل ہو گیا جے مرزا بھی توبہ نوز باللہ نبی ہے مرزے والی اٹ لائیں گا کتھا سمجھدار بیٹھو ایک بندہ 5 کروڑ 7 کروڑ لا کے اے شرک کو روڈ دے اتے مکان بناندہ ہے ڈبل سٹوری تے خرچہ بڑا کر دیتے جے اس مکان دا دروازہ ہی کوئی نہ ہوئے اس مکان دا کوئی فائدہ ہے جڑے چوپ بیٹھے ہو کران دے وہ میرے خیال نال سارے آندے نے میں کہا یا رسول اللہ نبوت دا کوٹھا مکمل ہو گیا دسو تے صحیح اس نبوت دے کوٹھے دا دروازہ کیڑا ہے سونے مکی تے بٹھا مدنی ارشاد فرمایا انا مدینہ العلم والیون بابوہا فرمایا میں علم کا شہر ہوں علی اس کا دروازہ فمان اراد علم فرجات بن باب جو علم چاہتا ہے دروازے سے آئے کندہ نہ ٹپ کندہ ٹپن والا تے چور ہوں ہے ترمذی شریف نبی پاک فرمایا انا دار الحکمت والیون بابوہا میں حکمت دا کوٹھا علیو دا دروازہ ہے اور میرا اہل سنت سونا بیراج جمعے دے خطبیاں تے تو نبیاں دا بڑا ذکر کرنا چاہی دا باعث سواب ہے مسلک کو رکھ کر حیدری دی سون تو جمعے دے خطبیاں میں جنہ بھی نبیاں دا ذکر کر لے مسلمانہ تو نبوت دے کوٹھے میں داخل ہی نہیں ہو سکتا جب تک باب حیدر سجدہ ریز نہ ہو میرے کو آیتاں تے حدیثاں سن دے جاؤ تے پھر آخر تے 1 منٹ میں نتیجہ دے دینا خطیب اسلام ابتسام رضوی صاحب بھی تشریف فرمان انشاءاللہ 21 مئی نو روڑا
روڑا میاں دا توجہ ہے، اور ذاکر نوتک صاحب بھی تشریف فرما نے اپنے ٹائم انشاءاللہ پڑھیں. منو نہ آکھیا تساں 3 بجے تک پڑھنا ہے، 3 تک جانا ہے. صلوات پڑھے بابا دے بلند توجہ ہے. میرے کو ایتا حدیثہ سن دے جو تے 1 منٹ نتیجہ پیش کر دیں. 19 پارہ سورہ شورا آیت نمبر 214 14 والے بیٹھے ہو یاد رکھے ہیں. بسم اللہ الرحمن الرحیم وانذر عشیرتک الاقربین. شیعہ سنی بھائی مل کے میٹھی میٹھی زبان سے کہو سبحان اللہ. اوہ ہون تے موسم بھی بڑا سونا ہو گیا، سب مل کے کہو سبحان اللہ. میں دعوت ذوالشیرہ دے متعلق تیرے علیہ آیت پڑھی. اللہ فرما میرا سونے محبوبہ قریبیاں نو بلا، انہاں نو عذاب الہی تو ڈرا. شیعہ سنی بھائی نبی پاک صاحب اللہ نے اپنے خاندان دے 40 مرد سدے 50 بیبیاں سن. سوا سر جاؤ دا آٹا سی، ایک لیلے دی ران سی. حکم دین والا رسول ہے، رزق تقسیم کرن والا میرا مرشد علی ہے. رزق مشکل کشا تقسیم کرن موقع ساکتا سارے راج راج پہ کھاتا سارے. اہل سنت اہل حدیث دیوبندی مسلک کو رکھ گل حیدری دی سن. اسلام دی پہلی مجلس دعوت توحید دی پہلی محفل حضرت ابو طالب عمران علیہ السلام دے پاکیزہ ویڑے چ ہوئی ہے. شیعہ سنی بھائیو نبی پاک صاحب اللہ کھڑے ہو کے فرمایا اپنے برادری دے افراد نو، میں آخری نبی ہوں. ایوکم یوازرونی، میں تواڈے واسطے پیغام توحید پیغام اسلام دنیا اور آخرت دی بھلائی لے کے آیا. تواڈے چکیڑا جڑا دین اسلام دی تبلیغ ترویج تشہیر وچ میری مدد کرے گا. 10 سال دے مولا علی پاک کھڑے ہوئے، فرمایا نا ناصر کو یا رسول اللہ، یا رسول اللہ میں تواڈا مددگار ہاں. جے 10 سال دے سن مولا علی دین دی تبلیغ واسطے عمر شرط نہیں. بسم اللہ 10 سال. میرے شیعہ سنی بھائیو تاریخ تبری پہلی جلد صفحہ 543 تبع بیروت. شیعہ سنی بھائیو اس ویلے سرکار دو عالم فرمایا انا ھذا اخی و وصی و خلیفتی فاسمعوا له واطیعوا. نبی پاک فرمایا علی ہی میرا بھائی ہے، علی ہی میرا وصی ہے، علی ہی میرا خلیفہ ہے. میری امت واجب علی دی اطاعت، میری امت واجب دی گل سنے. ادنان ملدی جلدی حدیث برادران اسلام دی کتاب سنن نسائی جلد 5 صفحہ 113. شیعہ سنیوں سرکار دو عالم نے مولا علی پاک دی طرف دیکھ کے فرمایا یا علی انت خلیفتی یعنی فی کل مومن بعدی. نبی پاک فرمایا علی تو میرے بعد میرا خلیفہ ہے، کسے غیر بعد نہیں میرے بعد. میرے بعد میرا خلیفہ ہے. توجہ ہے، علی تو میرے بعد میرا خلیفہ ہے. یہ گل یاد رکھی پلے بانلا میرے اہل سنت برا. 6 کتاباں نے جدے تیرے مسلک اور مذہب دا دار و مدار ہے. بخاری، مسلم، ترمذی، سنن ابن ماجہ، سنن نسائی. تیریاں 6 کتاباں وچ 6 کتاباں سنن ابو داؤد 6 کتاباں چ نبی نے اپنے بعد کسی نو خلیفہ آکھیا ہی نہیں سوائے حیدر کرار دے. جے تیریاں 6 کتاباں چ نبی نے سوائے مولا علی دے کسی نو آکھیا ہوئے تو میرے بعد میرا خلیفہ ہے، سوائے مولا علی دے کسی ہور نو آکھیا ہوئے ایک روایت بخا میں مذہب شیعہ چھاڑ دینا.
علی تو میرے بعد میرا خلیفہ ہے. شیعو سنیو پاک مصطفیٰ دا فرمان بھی ختم نبوت دلالت کردا ہے. کالی کملی والی سرکار تو بعد اگر کوئی نبی ہونا ہوندا تو حضور فرماندے میرے بعد نبی ہونا. نہیں فرمایا نہیں میرے بعد خلیفہ ہوئے گا تے علی تو ہی خلیفہ ہوئے گا. 12واں پارہ سورہ ہود آیت نمبر 17. بسم اللہ الرحمن الرحیم. ومن کان علی بجنت من ربک فیتلوہ شاہد منہ ومن قبلہ کتاب موسیٰ اماما ورحمہ. خالق اکبر فرمایا کون ہے جو رسول کی رسالت کا انکار کرے؟ یہ وہ رسول ہے جو رب کی طرف سے بینہ قرآن لے کر آیا ہے. وَيَتْلُوهُ شَاهِدٌ مِّنْهُ. اللہ فرمایا اس رسول کی رسالت کا کوئی انکار نہیں کر سکتا. کیوں؟ اس رسول کے پیچھے پیچھے رسالت کا گواہ آ رہا ہے. شاہد منہ جو رسول میں سے ہے. رضوی صاحب قبلہ تھے بڑا نایاب حوالہ سنا رہے ہیں. برادران اسلام دی کتاب ہے تفسیر خازن 6 صدی دا محدث مفسر امام خازن نے بڑی پیاری تشریح کی تھی. اس آیت دی اہل سنت عالم فرماندے جو رب کی طرف سے بینہ لے کر آیا ہے یعنی قرآن وہ مصطفیٰ ہے. اور جو رسول کے پیچھے پیچھے رسول کے پیچھے پیچھے بلا فصل رسول کی رسالت کا گواہ ہے حیدر کرار ہے. کہندہ لے اتصال ہی بالنبی. تفسیر خازن 3 جلد 334 ورقہ سجا پاسا تبع مصر. امام خازن کہندہ کہ رسول کی رسالت کا گواہ علی ابن ابی طالب ہے. کیوں؟ لے اتصال ہی بالنبی. علی مصطفیٰ سے ملا ہوا ہے. علی رسول سے متصل ہے. علی اور رسول میں فاصلہ نہیں ہے بلا فصل ہے. اور مسلمان لاہور آلیا شیخ پورے آلیا بورڈ آتے بینر آتے دیوار آتے کسی غیر معصوم نو بلا فصل لکھنا اور بندہ بلا فصل نہیں ہوتا. اللہ دے بندیا بلا فصل ہوئے جنہوں رب دا قرآن آکھے مصطفیٰ دا فرمان آکھے. بورڈ آتے لے دینے یا 4 پارہ سورہ آل عمران آیت نمبر 100. کیڑی آیت؟ ماہ رمضان قرآن سننا سمجھنا یہ موسم ہی ہے نا. توجہ ہے قرآن سننا سمجھنا. بسم اللہ الرحمن الرحیم. کیف تکفرون وانتم تتلی علیکم آیات اللہ وفیکم رسول. خالق اکبر فرمایا کوئی رسول کی رسالت کا انکار نہیں کر سکتا گمراہ نہیں ہو سکتا. اللہ فرمایا کیوں گمراہ نہیں ہو سکتی مخلوق؟ اللہ فرمایا میری قرآنی آیات کی تلاوت مخلوق پر ہوتی ہے اور میرا رسول مخلوق میں موجود ہے. ایسے تفسیر مظہری جلد 2 صفحہ 103 وچ قاضی ثناء اللہ عثمانی کہندہ پاک رسول تے دنیا تو پردہ کر گئے. اللہ کیا دنیا گمراہ نہیں ہو سکتی میرا رسول لوکاں دے وچ موجود ہے. تے نبی تے فوت ہو گئے تے پھر امت گمراہی تو کیویں بچ سکتی؟ قاضی ثناء اللہ عثمانی حنفی کہندہ دنیا گمراہ ہو جانی سی رسول تو بعد لیکن امت محمدیہ وچ رسول تو بعد رسول جائے موجود سن. اولہم علیون کہندہ پہلا علی. قاضی ثناء اللہ عثمانی حنفی کہندہ پہلا علی. پہلا علی ملنگ ٹھیک کہندہ علی دا پہلا نمبر. ترمذی شریف ہے سیاسی تدقیقات ترمذی جلد نمبر 298 طبع مثال.
شیعہ سنی پائیو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ اکرام دی طرف دیکھ کے 3 مرتبہ مخاطب ہو کے فرمایا ما تريدون من الجنة نارج من وان من گوبا گوبا لی قلب من باتی نبی پاک فرمایا میرے رضی اللہ رحمت اللہ تم کیا چاہتی ہو؟ علی سے علی مجھ سے ہے، میں علی سے ہوں، علی میرے بعد ہر مومن کا ولی ہے، وہ مومن مومن نہیں جو ولایت علی کی گواہی نہ دے۔ او تریڈی علی علیہ کو فتوہ نہیں پہ چھاڑ دا کسے مفتی دا، شہنشاہ انبیاء دا فرمان سنا رہے کہ نبی پاک فرمایا علی میرے بعد ہر مومن کا ولی ہے، علی میرے بعد ہر مومن کا آقا ہے، علی میرے بعد ہر مومن کا وارث ہے، علی میرے بعد ہر مومن کا سرپرست ہے۔ ایک مناظرے چ مولوی نہیں مولوا کہن لگا او دی داڑھی جیڈا میں آپ ہی سا، میری داڑھی تھی او دی داڑھی دی پتری بھی نہیں سی لگتی۔ توجہ ہے، وہ کہندہ جڑا جی بسم اللہ انشاءاللہ یہ تواڈا ذاتی تجربہ ہے۔ اچھا تریڈی آلے آلے بسم اللہ خیر جی بسم اللہ پھر ملانگ جی ہوئے کہ پھر ملانگ جڑے ادھروں آئے نے نا وہ پھر کھرے ہوں نے مشن وچ کے توجہ ہے جی جی کئی سال مننوں دیاں پانگاں دیتیاں زندگی دے ایک موڑ تے وقت بیدار ہویا ظاہرہ دلال نے کرن نوازی کی تھی وکیل ساڑھا لگا کتے پھیرنا ہے پانی پانی کر گئی مجھ کو کلندر کی یہ بات ہوں جھکا جو غیر کے آگے نہ تن تیرا نہ مان۔ ایک مناظرے جو ملانگ جی بندہ کہنے لگا ہے جڑا نبی آکھے نا علی میرے بعد ہر مومن کا ولی ہے، یہ حدیث دا ترجمہ نبی آکھے علی میرے بعد ہر مومن کا دوست ہے یار بیلی انہیں ولی دا مانا دوست کیتا یار کہ نبی آکھے علی میرے بعد ہر مومن دا دوست ہے تو میں کہ نبی پاک دی زندگی چ مولا علی مومنہ دے دشمن سان وہ دوست اگے ہی سان لیکن بندہ بڑا ضدی سی بسم اللہ بابے حسن شاہ جی مالک دے بہترین ذاکران مالک درجات بلند کریں یقیناً آل محمد دی محبت اس گیا جڑا زندہ ہی ہوتا ہے وہ مولوی آڑ گیا انہیں کہا نہیں ولی با مانا یار ہی ہوتا ہے یار۔ میں کہا جی ولی دا ترجمہ ہر جگہ یار ہے تو مولوی صاحب اس حدیث دا کی ترجمہ کرو گے جڑا سرکار دو عالم دا فرمان ہے لا نکاح الا بولین، نبی پاک فرمایا نکاح نہیں ہوندا جدوں تک وہ دے ولی کو اجازت نہ لئی جائے۔ تے جے ولی دا ترجمہ ہر جگہ یار ہے تے کی آکھیں گا نکاح نہیں ہوندا جدوں تک میں کہتے ولی دا ترجمہ یار کر جے جانج واپس نہ ٹور گئی میں مبلغ نہ ہویا۔ یہ بسم اللہ تواڈی زندگی بسم اللہ مالک 12واں امام منظور کرے توجہ ہے توجہ ہے 12واں امام تواڈی نیاز قبول کرے توجہ ہے نا۔ میں تے سمجھدا ذاکرہ نہیں دیندے نہیں کدھر کدھر الریاض النظرات فی مناقب الاشراء 3 جلد
شیعہ سنی بھائیو سرکار دو عالم ارشاد فرمایا فمان اراد ان ينظر الى آدم فی علمہ والى نوح فی فہمہ والى ابراہیم فی خلتہ والى موسیٰ فی باشہ والى عیسیٰ ابن مریم فی ذات فلینظر الى وجہ ابن ابی طالب. شیعہ سنیو آقا علیہ السلام فرمایا میری امت وچو جیڑا بندہ حضرت آدم نبی دا علم ویکھنا چاہے، حضرت نوح نبی دا فہم ویکھنا چاہے، ابراہیم علیہ السلام دی خلت ویکھنی چاہے، موسیٰ نبی دی حیبت ویکھنی چاہے، عیسیٰ نبی دا زہد و تقوی ویکھنا چاہے، سارے نبیان دی زیارت نہ کر سکے، حیدر کرار دے چہرے دی زیارت کر لے. ہاں جی بسم اللہ آیتاں دی سانو دل و دماغ جگہ دیو. 16واں پارہ سورہ طٰہٰ. شیعہ سنیو حضرت موسیٰ علیہ السلام نے کوہ طور تے چڑھ کے آکھیا وجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ آذری. یا اللہ میرے خاندان وچ میرے بھائی ہارون میرا خلیفہ بنا دے. تے انہی پارے سورہ فرقان دی آیت نمبر 35 خالق فرمایا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَجَعَلْنَا مَعَهُ أَخَاهُ هَارُونَ وَزِيرًا. اللہ فرمایا ہم نے موسیٰ کے بھائی ہارون کو اس کا خلیفہ بنا دیا. ایت حدیث پاک دی تلاوت کرنا بخاری شریف باب المغازی صفحہ دا 749 ریاض دا چھاپا ہے. توجہ ہے سعودی عرب. میرے شیعہ سنی پائیے سرکار دو عالم 9 ہجری جنگ تبوک وچ صحابہ اکرام نال لے کے ٹورے شمع رسالت دے پروانے میں صدقے میں قربان. سرکار مدینے شریف تو ٹورے تے وسطہ خلافہ علیان بخاری شریف وچ موجود ہے. نبی پاک صاحب الولاق نے مدینے شریف وچ مولا علی نو اپنی حیات طیبہ وچ ہی اپنا خلیفہ بنا دیتا. جی میں دعوت ذوالعشیرت مولا علی نو خلیفہ فرمایا. اسی طرح مدینے شریف تو جان لگے ہیں بخاری شریف ہے خود نبی اپنی ہینے حیات ویچ اپنی زندگی حیات طیبات مولا علی نو مدینے شریف ہے اپنا خلیفہ بنا. شیعہ سنی پائیو دی جو تاجدار ختم نبوت مدینے شریف تو باہر نکلن لگے. تاجدار اولیاء ولیاں دے ولی توڑے میرے مولا علی مشکل کشا شہنشاہ انبیاء دی تاجدار ختم نبوت دی خدمت چادروں کے ہاتھ جوڑ کے فرمایا اتخلفنی فی الصبیان والنساء. یا رسول اللہ آپ جنگ تے چلے ہو تے منو مدینے شریف وچ عورتاں تے بالاں بچیاں وچ چھڑ چلے ہو. بخاری شریف سوا 749 سرکار دو عالم فرمایا لا ترضا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ الا انہ لا نبی بعد. نبی پاک صاحب الولاق فرمایا یا علی کیا تو اس بات تے خوش نہیں تیری میری نسبت ہوئی یہ جڑی ہارون موسیٰ دی طرف آئی. جی میں ہارون موسیٰ نبی دا وزیر علی تو میرا وزیر ہارون موسیٰ نبی دا ویر علی تو میرا ویر. جی میں ہارون دی خلافت بلا فصل علی تیری خلافت بلا فصل. جی میں ہارون دی اولاد موسیٰ دی اولاد کہلائی علی تیری اولاد مجھ محمد دی اولاد. اللہ انہو لا نبی بعد. نبی پاک فرمایا علی تیرے ساریاں صفتاں ہارون نبی علیاں پائیاں جاندیاں اللہ انہو لا نبی بعد. لیکن علی ایک گل ہے تسی نبی نہیں ہو لا نبی بعد میرے بعد کوئی نبی نہیں ہونا. شیعہ دی بہار انوار اہل سنت دی بخاری شریف. حضور فرمایا میرے بعد کوئی نبی نہیں ہونا نہ ذلی نہ بروزی نہ تشریعی نہ غیر تشریعی. ذاکر صاحب 17 نومبر دے مناظرے چے منو قادیانی کہنے لگا ساڈا غلام محمد قادیانی ذلی نبی ہے. ذلی نبی میں کیا وہ کی ہوندا ہے اکھے او دے تے نبی پاک دا سایہ سی. میں کیا او دے تے نبی پاک دا سایہ نہیں سی او دے تے باہر دیاں شاواں دا سایہ سی. تریڈی آلے علم میں کیا حدیث پاک اچھے لا ذلہ لہو میرے نبی دا تے سایہ ہی کوئی نہیں تے سایہ اللہ نبی کتھوں آگیا توجہ ہے رسول دا تے سایہ ہی کوئی نہیں آگیا. الریاض نظرہ فی مناقب الاشرہ نبی پاک صاحب الولاق ارشاد فرمایا
لما ضرب السماء جد من معراج دی رات آسمان تے لجایا گیا فاوحی الی بثلاث اللہ نے میری طرف 3 چیزاں دی وحی کی انہ سید المسلمین و امام المتقین و قائد الغر المحجلین اللہ فرمایا سونے محبوبہ زمین تے جا کے بازو چاہ کے بکھا دے لوگاں نو دس دے علی سید المسلمین بھی ہے، علی امام المتقین بھی ہے، علی قائد الغر المحجلین بھی ہے۔ صحیح مسلم میں سیاسی کتاب 816 شیعہ بیٹھا ہے سونا بیٹھا سرکار دو عالم ارشاد فرمایا لا یزالو ھذا دین عزیز من الاثنی عشر خلیفتان نبی پاک فرمایا میرا دین اسلام اس وقت تک ختم نہیں ہوئے گا، قیامت نہیں آئے گی جب تک دین اسلام وچ مجھ مصطفیٰ دے 12 خلیفے نہ ہو جا۔ شیعہ سنی بھائیو یہ پاک مصطفیٰ دا فرمان بھی ختم نبوت دلالت کردہ ہے۔ حضور فرمایا میرے بعد نبی نہیں ہونے تے خلیفے ہونے نے تے 12 ہونے نے۔ باوجود کھڑا منبر تے غازی پاک دلم گواہ ہے قرآن تے دونوں ہاتھیں کوڑے تے بار بار جھوٹا بندہ ہے تھے بھی لانتی ہے تے شرک پور بھی جھوٹا بندہ ہے تھے بھی لانتی اگلے جہان وچ بھی لانتی۔ جنابی المودت میرے کول موجود ہے مودت القربہ سید علی ولی حمدان برادران اسلام دا 7ویں صدی دا محدث ترڈے علی علیہ نبی پاک صاحب نے آ کر ارشاد فرمایا کلہم من بنی ہاشم جڑے میرے 12 خلیفے ہونے نے سارے سید ہونے نے یعنی ایک بھی وچ ڈنگی جماعت والا نہیں ہونا۔ کلہم من بنی ہاشم سارے سید ہوں سارے ہاشمی ہون دے اونا چ نہ کوئی کھلا لاؤن والا ہوئے گا نہ کوئی کھڑی والا ہوئے گا۔ اتھے نما حوالہ ہے کتاب مرقات شرح مشکات شریف نواز شریف نہیں مرقات شرح مشکات شریف جلد نمبر دی 11 تے سوائدہ 260 مولا علی قاری رحمت اللہ علیہ سنت دے اے نامی 10ویں صدی دے محدث نے بڑی پیاری شرح کیتی ہے اس حدیث پاک دی جڑا سرکار تو عالم فرمایا کہ میرے 12 خلیفے ہونے نے۔ مولا علی قاری رحمت اللہ علیہ مرقات شرح مشکات جلد 11 صفحہ 260 ورگے دا سجا پاس آخری 17 ملتان دے چھاپے وہ لکھ دینے وہ 12 کیڑے نے نبی دے سچے حقے سچے حقیقی اصلی خلیفے کیڑے نے کہندہ فاولہم علیون نبی دے جڑے 12 خلیفے نے پہلا علی فل حسن فل حسین کہندہ دوسرے امام حسن تیسرے امام حسین کہندہ فزین العابدین فمحمد الباقر فجافر الصادق فموسیٰ القاذب فالجن رضا فمحمد التقی فالجن نقی فحسن العسکری فمحمد المہدی صلی اللہ علیہ وسلم۔ مرقات شرح مشکات جلد 11 وچ مولا علی قاری کہندہ جڑے ایک تے شرح فقہ اکبر ہے نا انہاں دی عقیدے وچ کتاب ہے اے حدیث وچ کتاب ہے مولا علی قاری کہندہ جڑے نبی دے اصلی حقیقی خلیفے نے پہلا علی آخری امام زمانے اے گل شواہد نبوت وچ اہل سنت دے 8ویں صدی دے مولا عبد الرحمن جامی نے لکھی ہے۔ اے گل علامہ ابراہیم حموینی اہل سنت دے 7ویں صدی دے محدث نے فرائد السمتین دی پہلی جلد چ لکھی ہے جڑے نبی دے 12 خلیفے نے وہ کیڑے نے پہلا علی آخری امام زمانہ پہلا علی آخری امام زمانہ او شیعو ہون تک میں کوئی 5-10 کو آیتاں سنائیاں کوئی 14 کو حدیثاں سنائیاں اے نہیں آیتاں حدیثاں سناندہ شیعہ سنی بھائیو مقصد کی ہے قرآن پاک حدیث رسول اور اہل سنت پائیاں دی معتبر کتابہ چو گل واضح ہو گئی۔ ولایت دا کتب کون ان مولا نبوت دے کوٹھے دا دروازہ مولا مصطفیٰ دے وزیر کون ان مولا
مصطفیٰ دے وسیع کون ان مولا بلا فصل خلیفہ کون ان مولا اول کون مولا متصل کون مولا مولا کون مولا ولی کون مولا جدے چ آدم دا علم پایا جائے او کون مولا جدے چ نوح نبی دا فہم پایا جائے او کون مولا جدے چ ابراہیم دی خلت موسیٰ دی حیبت عیسیٰ نبی دا زہد و تقویٰ پایا جائے او کون مولا جدے چ جڑا ہارون دی مثل ہے او کون واجبن او کون مولا جڑا کعبہ وچ نازل ہویا او کون مولا سید المسلمین کون علی امام المتقین کون علی قائد الغر المحجلین کون او اللہ دا بندیا میرا او مرشد علی مشکل کشا جڑا قرآن و حدیث کے مطابق مصطفیٰ کے بعد مولا بھی ہے ولی بھی ہے اولا بھی ہے جدو کعبہ چ نازل ہو کے مولا علی جی ہستی کعبہ چ مولا علی نازل ہو کے بھی مصطفیٰ تو بعد نبی نہیں بنے ولی بننے چراغ و مغلانی دا پتر غلام احمد قادیانی کتھوں نبی بن گیا بسم اللہ توڑے سمجھن دی کیا بات ہے معرفت والے مومن بیٹھے جدو اتنی صفتاں دا مالک مولا علی مصطفیٰ تو بعد نبی نہیں بن سکیا تے غلام احمد قادیانی جنہیں جبہ پایا سی او دیاں دو جیباں سن ایک چ گوڑ سی دوجے چ وٹا سی مرزے نو بھوک لگی انہیں وٹے نو چک مار لیا عام وٹا نہیں پہنچیا ہویا جنہوں وٹے دے گوڑ دی پہچان نہیں نبی ہوندہ دا باقی بکار سکتا توجہ ہے جنہوں گوڑ دے وٹے دا پتہ نہیں اے تیری ڈیالی آلے ہو غلام محمد قادیانی کانا ہے میں تصویر ویکھی غلام محمد قادیانی کانا ہے اللہ قرآن چ فرمایا کانا من الکافرین شیعہ سنی مل کے کہو سبحان اللہ میں سندھ مجلس پہ پڑھا میں اتھے با مرتضیٰ شاہ جی میں کیا غلام محمد قادیانی کانا ہے ایک ملنگ کھلو کہ منو پوچھتا ہے حیدری صاحب کدہ توجہ ہے اللہ تے وڈی دالے دیاڑے ہو لیلہ اپنی راج قبول نہیں کردہ جڑا سنگ ٹوٹا ہوئے لولا لنگڑا ہوئے کانا تے لگتا ہی نہیں وہ جدو کانا لیلہ اللہ دی راج قبول نہیں اسی شیعہ کانا نبی تے کانا امام کی میں من سکنے دنیا جو مرضی کار لے شیعہ نے نہ کانا نبی مننا نہ افلدہ مرید نعرہ بسم اللہ یا اب بس 12-14 منٹ باقی تو پھر میں اجازت چاہ ذاکر صاحب تشریف ہاں انشاءاللہ اتھو تک میں جاؤں گا خیر سید محمد شاہ جی دات مرتضیٰ شدہ مالک ہے تمام قبول کریں یہ مناظرہ جڑا 17 نومبر نو بھائی آصف مرزائیاں نال ہویا سی اس گل تے مناظرہ ہویا سی انہاں آکھیا جڑیاں 12ویں امام دیاں آن دیاں نشانیاں نے نا وہ ساڑے مرزے چ پائیاں جاندیاں توبہ نعوذ باللہ تے جے شیعو تواڈے مادی چ پائیاں گئیاں تے تواڈے مگر لگ جانا میں مناظرے چ آکھیا پہلے تیرے غلام محمد قادیانی آکھیا میں مجدد ہوں پھر انہیں آکھیا میں محدث ہوں پھر انہیں آکھیا میں عیسیٰ دی مثل ہاں پھر انہیں آکھیا میں عیسیٰ ہاں میں امام زمانہ میں مناظرے چاہ کہ میں قادیانی صاحب تیرے مرزے دعویٰ کیتا میں عیسیٰ عیسیٰ دا تے پیو کو نہیں سی آخ مرزے دا بھی نہیں توجہ علی حق علی حق اتھے ہر شاہ ٹھوس
پیو شرکپور والے شیعہ سنی بھائیو مرزا غلام محمد قادیانی دعویٰ کیتا او دی کتاب حقیقت الوحی ہے او دے مرزا غلام محمد قادیانی کہندا میرے تے فرشتہ نازل ہویا او دا نام سی ٹیچی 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 کہندا میں بیٹھا سا تے فرشتے میرے چولی چ روپیے سٹے ٹیچی ٹیچی فرشتے نے انہاں کہا اللہ نے تیری طرف وحی کی اللہ تینوں کہندا آئی لو یو اللہ کہندا اے ویڈیو میں تیرے نال ہاں 13واں پارہ سورہ ابراہیم اللہ قرآن نے فرمایا وما ارسلنا من رسول الا بلسان قومہ اللہ فرمایا جڑا میں نبی جس مقام تے بھیجنا اس قوم دی زبان دے مطابق بھیجنا اے کیڑا نبی ہے جو ٹی جی دی وہی پئی ہوندی تے انگریزی پتہ چلیا اے انگریزی نبی ہے غلام محمد قادیانی انگریز دا پٹھو اے دا ابا بھی پٹھو پٹھو ہی بڑے پٹھو ایک نشانی حضرت عیسیٰ علیہ السلام دی یا 12ویں امام دی مرزا چ نہیں پائی جاتی کدی کانا بھی امام ہویا قائم دنیا دیونے سورج دے چاند دی لوڑ نہیں پانی میرے قائم دے جسم تو نور اتنا برآمد ہو رہا امام زمانہ سرکار دے چلو میں دوسرے لقب دی تلاوت کر رہا دوسرے لقب دی تلاوت کر رہا بقیت اللہ جسم تو نور ہی اتنا برآمد ہونا سورج تے چاند دی لوڑ نہیں پہنی جے سورج چڑھے ابھی تو مغرب اللہ چڑھے گا 12ویں آقا دی آمد تے یمن تو توما اٹھنا جڑا پوری دنیا تے چھا جانا ہے شام دمشق دے وڈی مسجد دے مشرقی سائیڈ دے چٹے رنگ دے منار تے حضرت عیسیٰ علیہ السلام دو فرشتیاں دے موڑیاں تے ہاتھ رکھ کے آسمان تو زمین تے نازل ہونا ہے اور حضرت عیسیٰ علیہ السلام نے 2 چادراں بنیاں ہونیاں زرد رنگ دیاں ایک تھلے کتے میرے جے کول پوچھا گیا تو عیسیٰ ہیں منار کی تھی کہندا قادیان اچھو اگر تو عیسیٰ ہیں تے دجال نے ہونا دجال کی تھی کہندا ریل گڈی پوچھا گیا اگر تو عیسیٰ ہیں وہ تو جڑا اٹھنا کی تھی کہندا بمب چھک وہ تو بمب چھک چال دیں لگڑا پاک چھک میرے سے کل پوچھا گیا عیسیٰ علیہ السلام نے ہونا ہے اہل سنت دیاں کتاباں شیعہ حدیث دیاں کتاباں صحیح مسلم 45 سال حضرت عیسیٰ علیہ السلام نے حکومت کرنی شام دمشق دے منار تے جدو نازل ہونا ہے فرشتیاں دے موڑے تے ہاتھ رکھ کے عیسیٰ علیہ السلام دے والاں چو پانی چاڑدا ہوئے گا انج ہوئے گا جب میں بارش نہیں ہوئے گی نور ہوئے گا غلام محمد قادیانی کو پوچھا گیا اگر تو عیسیٰ ہیں تو انہاں 2 زرد چادراں بنیاں ہونے ہیں حدیث سے صحیح مسلم وہ 2 چادراں کتھے نہیں میرے جا کہندا 2 چادراں نہیں 2 بیماریاں نے وہ منو نے ایک کتے کے تھلے اتنی 10 دن تھلے لے کے دساندا میرے جا غلام محمد قادیانی کہندا منو اتنی بیماری منو مرگی پیندی ہے مرگی سمجھ دیو او لتر سنگھانا پیندا ہے جنہوں مرگی پوے چھیتی ہسپتال لے جایا کرو مرگی والا بندہ کسی ویلے بھی نبی ماں بلکہ خدا ہون دا دعویٰ کر سکتا میرے جنے آکھا منو مرگی میں مناظرے چاکھیا قادیانی ہوں میں کہا غلام محمد قادیانی آکھا میں امام زمانہ تے میں نبی ہیں تے پہ نبی تے میں کہا میرے جائیو تو آنوں کدہ میڑا میں دیا جے قیامت آلے دن غلام محمد قادیانی نے آکھ دیتا یا اللہ میں تے انہاں نوں آکھیا سی منو مرگی پیندی ہے منو کیوں نبی مننے تے میں کہا تواڈا کی بنے گا جے مرزا ہی لت کڑا گیا تھا 12ویں آقا تشریف لے ہونا ہے 12ویں شہنشاہ پاک بالک جلد کھڑی لے آئے یسوع اسی وارث خون حسین دی زیارت کر میرے 12ویں دنیا تے تشریف لے آنا ہے 78 کتاباں چے 12ویں آقا نے نماز پڑھانی ہے عیسیٰ علیہ السلام نے پیچھے پڑھنی آکھنے جدوں کہ نماز
ਟਾਈਮ ਹੋਣਾ ਤੇ 12ਵੇਂ ਆਕਾ ਆਖਣਾ ਇੱਕ ਦਫਾ ਈਸਾ ਅਲੈहि ਸਲਾਮ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾ ਵਯੰਤਾ ਨੇ ਉਹ ਮੋਲੇ ਦਾ ਨਾਮ ਔਲਾ ਬਿਆਨ ਤਕੂਨ ਅਲੀ ਮਾਂ ਫੀ ਹਾਦਲ ਮਕਾਮ ईसा जनबी हाथ जोड़ के आखेगा मैं कौन ना तेरे अगे खलो के नमाज पढ़ावा क्यों मैं मरियम दा पुत्र हाँ तू ज़हरा दा लाल 78 किताबां च तेरे मेरे 12वें इमाम नमाज पढ़ानी है ईसा जे मासूम नबी ने नमाज पीछे पढ़नी पता चलिया ये एक शख्सियत दा नाम नहीं ईसा अलैहि सलाम होर ने इमाम ज़माना होर ईसा अलैहिस्सलाम और इमाम ज़माना ने मिल के खाने काबे दा तवाफ करना है मिर्जा सारी जिंदगी आज तक नहीं गया तवज्जो है फलस्तीन ने फतह हो जाना है कायम दे ज़हूर पाक और फलस्तीन दे बाबे लुद दे मकाम ते ईसा अलैहिस्सलाम ने इमाम ज़माना दी क़यादत ते दज्जाल नूं लुद छड़ना कत्ल कर देना सुफियानी भी कत्ल होना नफ्से ज़किया दी शहादत होनी असहाबे काफ दी रजत होनी 40 शाम दे अब्दाल रुकन मकाम दे दरमियान इमाम ज़माना दे हत्थे बैत करने माफ करना मैं एक हदीस दी किताब शिया दी हदीस दी किताब पढ़िया जेड़ा पहला बैत करने वाला होएगा 12वें आका दे हत्थे जिब्राइल होएगा जिदे हाथे पहला बैत करने वाला इतना पावरफुल है अल्लाह जाने मेरे 12वें आका दी ताकत क्या होए और कुरान ते दोनों हाथ हैं 12वें आका दे आमन ते जंगा मुक जानी है इको ही जंग होनी है बस फिर जंगा दी लोड़ ही कोई नहीं और कायम ने कुरान ते दोनों हाथ रख के कहना मेरे 12वें आका मैं अगे खड़ा वा तुहानू खड़ा होना पड़ा बकियातुल्लाह ने जो दुनिया ते तशरीफ लियाना काबे दी छत ते अली वलीउल्लाह दी अज़ान होनी सईदो मोमनो 8 अलम गाजी शहनशाह 12वें आका ने अपने हाथ नाल काबे दे उत्ते नस्ब करने 136 किताबां शिया सुन्नी दियां कि जिदे च इमाम ज़माना सरकार दे बारे लिखिया पाक मुस्तफा फरमाया जेड़ा मेरा 12वां खलीफा होएगा वो ज़हरा दा पुत्र होएगा चिरागो मौलानी दा मुंडा नहीं ये पहली शर्त विच ही मिर्जा ठोस हो जाता तवज्जो है कायम दुनिया ते आना कुरान ते दोनों हाथ रख के मुंह रोजा ने आपे देन मेरे 12वें आका ने नमाज पढ़ानी है कुछ बंदियां ने पीछे खड़े होके सोचना है कि इमाम ज़माना तशहुद विच अली वलीउल्लाह दी गवाही देवन दे या नहीं देवन त्रिड्डे वाले शरकपुर वाले तेरा मेरा 12वां इमाम नमाज विच खड़े कोल खड़े मददगार नूं आखेगा फलान नंबर साफ विच फलान नंबर बंदे दी गर्दन उड़ा दे मेरे बाबे दी विलायत विच शक करदा बच अल अजल अल अजल अल अजल अल अजल अल अजल अल अजल हैदरी कलमे अजान या तशाहुद किसी जगह अली वलीउल्लाह दी मुखालफत ना करी बच मौला अली दी तलवार तो जिहड़ी 12वें आका दे हाथ विच होने सही मोहम्मद शाह जी एक जगह एक मौलवी साहब तकरीर पे करन मिंबर ते 10 मिनट मेरे बाकी मिंबर ते तकरीर करन ते मौला दी विलायत के खिलाफ मिंबर ते मौलवी भौंकी जाए मिंबर तो थले लथा ते एक मलंग ने मौलवी साहब की धौन चूमी उन्हें आख्या मैं विलायत के खिलाफ तकरीर की तू मेरी धौन पे चूमना है उन्हें कहा जा मौलवी साहब निस्बत का एहतराम तेरी धौन इस वास्ते चूमी है इत्थे मेरे 12वें आका दी तलवार चल तवज्जो है गुलाम अहमद कादियानी कहंदा मेरे ते फरिश्ता नाज़िल होया टीची टीची
اس نے آخیا اللہ نے محمدی بیگم دا نکاح تیرا آسمان تے پڑھ چھڈیا، زمین تے تو آپ ہی پڑھ چھڑ۔ محمدی بیگم دے ابے نو سنیا بھیجیا غلام محمد قادیانی نے آخیا تو کافر دا کافر، میری تی مومنا انہیں رشتہ کوئی نہ دیتا۔ کہندا مربے لیلا میری نبوت دا مسئلہ ہے پر رشتہ کوئی نہ ملیا، میرے دا تمکیاں تے آ گیا نہ کہ میرے علاوہ کسی نال بیاہ کیتا پہلی رات جنا مر جے دا۔ او دے ابے نے او دی شادی محمدی بیگم دی کر چھڈی، سلطان بیگم نالو خوشی خوشی زندگی گزار لگ پے، مرزا آپ ہی مار گیا۔ یہ کوئی نبی ہے جی دی گل جھوٹی نہیں؟ میرے جی آکھیا جنہ میرے جواب وچ کتاباں لکھیاں میرے سچے نبی ہون دی دلیل ہے، میری زندگی چ مار جان۔ غلام محمد قادیانی دا بائی ریٹن جنہ جواب دیتا سی مولانا علی حیری رضوی، مولانا برکت علی شاہ وزیر آبادی مناظر سن گوشہ نشین، اہل سنت دے پیر مہر علی شاہ گولڑوی جواب لکھیا سیف چشتی آئی، اہل حدیث دے مولانا محمد حسین بٹال بھی، مولانا صلاح اللہ مراتسری، دیوبندیاں دے مولانا انور شاہ کشمیری تے مولانا اشرف علی تھانوی، اے سارے مسلمان جواب دے کے مرزے دائے سارے زندہ رہے۔ مرزا آپ 26 مئی منگل والے دن راتی 10:30 بجے 1908 لاہور ایک ایسی جگہ مریا جنہوں ویکھن واسطے 10 روپے ٹکٹ لگتی۔ یہ کیڑا نبی ہے جڑا جدی گل ہی چھوٹی؟ وہ مناظرے چاہ کے حیدری صاحب چلو ساڈے تسی مرزے نو نبی نہیں مانتے نہ منو، امام زمانہ نہیں مانتے ساڈے مرزے نہ منو، کم از کم مسلے تو منو مسلے۔ میں کہا مسلے کیوں ہوندا ہے؟ آخر انہیں بڑی اصلاح کیتی ہے۔ میں کہا تیرا مرزا ایویں مسلے جی جی میں کسی نے حکیم کو پوچھا تیرے حکیم ہون دی کی دلیل ہے؟ انہیں آخیا پنڈو باہر بیکھو قبرستان میرے نسخے کھا کے بنیا۔ تریڈے والے لوگ بندہ حکیم کو ٹر گیا، منو میدا خراب ہے دوائی دی، حکیم صاحب دوائی دیتی بندہ مر گیا۔ امیہ دے وارثاں کہا حکیم صاحب تسی دوائی دیتی ہے بندہ ہی مر گیا۔ انہیں آخیا بندہ پاویں مر گیا میدا ٹھیک سو؟ انہوں نے کہا پیڑے مو بندہ ہی مر گیا میدے نو کی کر؟ میں کہ تیرے غلام محمد قادیانی دی صلاح نو میں کی کرا؟ غلام محمد قادیانی دی اپنے علاوہ نے سارے مسلمانوں نو کافر آکھ چھڑیا، اپنی بیویاں نو امہات المومنین آکھ دے، کاردیاں نو اہل بیت آکھ دیتا، کوڑ بیان والا رضی اللہ آکھ دیتا، خوش آمدیاں نو انہیں خلیفہ آکھ چھڑیا۔ پاکستان دا پہلا وزیر خارجہ چودھری ظفر اللہ خان ایک قادیانی سی۔ جدو قائد اعظم محمد علی جناب پاکستان بانی پاکستان فوت ہوئے نے 11 ستمبر یہ چودھری ظفر اللہ خان قادیانی سی، انہیں قائد اعظم محمد علی جناب دا جنازہ نہیں سی پڑھیا، کہندہ سی یہ شیعہ ہے، کافر کدوں شیعہ دا جنازہ پڑھ دینے؟ توجہ ہے؟ یہ یاد رکھو شیعہ بیٹھا ہے، اہل سنت برا بیٹھا ہے، یہ مکمل مجلس میرے ختم نبوت دے عقیدے دے متعلق عشق مصطفیٰ دا دوسرا نام عقیدہ ختم نبوت، تمام امت مسلمہ دی وحدت دا راز چھپی عقیدہ ختم نبوت ہے۔ اے مرزیاں دا نہ قرآن نال کوئی تعلق ہے نہ حدیث نال کوئی تعلق ہے۔ اے معاف کرنا اے رب ویالیاں دا مذہب کیوں پھیل لیا ہے؟ 3 وجہ تو پھیل لیا ہے۔ کوٹھا چنگا دین دینے، نوکری چنگی دین دینے، رشتہ سلوات پڑے بابا دا بنندہ، انہاں دا کوئی دین و اسلام نہ تعلق نہیں۔ باب منظور شاہ سودرے والی کہندے نے انہاں دا حج بھی قادیان ہوندا ہے، توجہ ہے نا؟ انہاں دا کوئی تعلق نہیں اسلام نال یا قرآن نال۔ قصائد الکبریٰ جلال الدین سیوطی جلد 265 آخری حوالہ، گفتگو ختم۔ بہت سارے واجب الاحترام بیٹھے، میں پھر اجازت چاہوں۔ نبی پاک صاحب لاکھ شیعہ سنی پائیو ایک پنڈ میں داخل ہوئے تھے، سنیاسی بابا سی، انہیں گو پھڑی سی، گو سمجھ دیو مجلس تو بعد باہر نکلو گے کہ تیرے نظر آ جائے تھی،
انہیں گو سٹ کے آکھیا حضور فرمایا میں آخری نبی ہاں. اس بابے نے نا سنیا سی بابے نے انہیں گو سٹ کے آکھیا اگر یہ گو آکھے تو نبی ہے تو تاں کلمہ پڑھنا. میرے شیعہ سنی پائیو حسنین پاک دے پاک نانے زہرا پاک دے پاک بابے نے گو نو بول کے نہیں آکھیا گو دی طرف ڈٹھا. گو نے بول کے آکھیا انتا رسول رب العالمین انتا خاتم النبیین. جی بسم اللہ توڑے سمجھن دی. اور گو نے بول کے آکھیا تو اللہ دا رسول تے آخری نبی ہے. بڑے آلیاں گوہاں نو پتہ لگ گیا ہے پاک رسول آخری نبی ہے. میرے جائیاں نو یہ میرے جائی مسلمان ہوندے تے کوئی مسلمان انہاں نو سامدا. انہاں نو انگریزاں نے سامبے ہے. یہ انگریزی مذہب ہے, انگریزی نبی نے اسلام دے خلاف انہاں یلغار کیتی. تے شیعہ سنی پائی اسی آہو باہر دے بڑے پھیرے لو آندے نے جڑا مرزائی ہو جائے تے پھر وہ باہر دے پھیرے ہیں جو کہیں رہندہ پھر پاکاں جو گھت نہیں رہندہ پھر تو لانتی ہو. حضور نے 23 سالہ تبلیغ دی اجرت منگی ہے میری اہل بیت نال پیار کرے. شرک پور آلے ہو, فیض آباد آلے ہو, لاہور آلے ہو, شیخ پورے آلے ہو, گرد و نواد سادات و مومنین. اگر حضور تو بعد کسی نبی نے آنا ہوندا پاک نبی اجر رسالت نہ مانگ دے میری اہل بیت نال پیار کرے. سرکار دو عالم دا اپنی امت کو اجر رسالت منگنا میری اہل بیت نال محبت مودت کرے. اس بات دی دلیل ہے میرا پاک رسول آخری نبی 23 سالہ تبلیغ دی اجرت منگی ہے میری آل نال پیار کرے. تے شاہ جی رونا ایسے گلدا ہے حضور نے محبت منگی سی اپنی آل دی لوکاں آل محمد نال کیتا کی ہے. ذاکر صفدر بھائی میں تو انگال سنانا ساڑھے گجرالے دا ایک بندہ سی مومن نہیں سی حج کر کے واپس آیا ہے راہ والی میں نے ملاقات کی تھی کھجوراں دیتیاں انہیں آب زمزم دا پانی بھی لے کے آیا کہیں دا حیدری صاحب منو ہونے علی ولی اللہ پڑھا ہو. میں اس نے پوچھیا کیوں میں شیعہ ہونا چاہنا اہل بیت دا نوکر بننا چاہنا درے اہل بیت تے ہونا چاہنا. میں اس نے پوچھیا کسے ذاکر دا بند سنی دل تے اثر کر گیا شیعہ ہونا چاہنا کہیں دا نہیں. میں کہا کسے مبلغ دی تقریر مناظرہ سنی شیعہ ہونا چاہنا کہیں دا نہیں. میں کہا خود تحقیق کیتی ہے شیعہ ہونا چاہنا کہیں دا منو علی ولی اللہ پڑھاؤ کہیں دا نہیں. تو میں کہا کیوں علی ولی اللہ پڑھنا چاہنا منو رو کے کہیں دا حیدری صاحب میں حج کرن گیا سا کعبے دا طواف کر کے میں مدینہ شریف جنت البقیع پہنچیا میں زہرا دی قبر وے کے شیعہ ہو گیا. امام زمانہ توڑیاں کوکا منظور فرما کہیں دا زہرا دی قبر وے کے شیعہ ہو کہیں دا قبر نہیں حیدری صاحب ہوتے تے وٹا پہ آئے تسی شیعہ ٹھیک چیخاں مار کے روندے ہو باقی بعد مار دے رہے نبی دے کول دفن جڑی پہلے ڈوری ہے. زہرا بابے تو دور دفن ہے زہرا دا بابے تو دور دفن ہونا اس گل دی دلیل ہے زہرا مظلومہ ہے. تے منو رو کے کہیں دا حیدری صاحب منو ہونے علی ولی اللہ پڑھاؤ میں قرآن تے ہاتھ رکھ کے کہیں نا رسول دی تی آج بھی قیدی ہے کہندہ اتھے سپاہیاں دا پیرا لگا ہے اتھے وابیاں دے محل نے اتھے فنوس پہ چال دینے وڈے وڈے بلب لگے نے رسول دی تھی دی قبر تے نہ سایہ نہ ردائے نہ چراغ ہے. ایک منٹ باقی عبادت دا وقت دا امام توڑا میرا پرسہ قبول کریں دعا کرو امام زمانہ دا جلد ظہور ہو قائم دنیا تے خالی ہاتھ نہیں ہونا جدو بار میں آقا ہونا ہے بار میں آقا دے ہاتھ تے امام زمانہ دے ہاتھ وچ جدہ پاک دے دروازے دیاں سڑیاں لکڑیاں ہونیاں پہلا فیصلہ جناب محسن دی شہادت دا ہونا. 3 جماعتی ثانی نو مخدومہ فرمایا یا علی
میری پہلی وصیت ہے وے جنہ میرے بابے دا جنازہ نہیں پڑھیا میرے جنازے تے نہ ہو. یا علی میری دوسری وصیت ہے وے میرا جنازہ رات نو اٹھایا جائے. یا علی میری تیسری وصیت ہے وے میری شہزادیاں دا خیال رکھی. یا علی میری چوتھی وصیت ہے وے قیامت تک آن والی میری اولاد سیدہ نو میرا سلام آکھی. ماتمیاں دے پیران دی خاکا سادات دی کنیز دا پترا معافی مانگ کے جملہ کہنا فرمایا یا علی میری پنجویں وصیت ہے وے میرے بعد شادی کرنا. اللہ ایک پتر عطا کرے گا دا نا عباس رکھنا. عباس نو میری طرف کرتا دے کے آکھنا زہرا نے ایک زخمی ہاتھ نال سیتا ہے. وقت دا ایمان میں بات قبول کر. اے وسیطہ کتیا مخدومہ فرمایا فضا میں اس کمرے چے داخل ہو رہی ہیں جب تک تسبیح دی آواز آؤندی رہے سمجھنا میں دنیا تے موجود ہاں. تسبیح دی آواز آنا بند ہو جائے سمجھنا میں بابے کل چلی گئی ہے. ازادارو شیعہ سنی بھائیو تھوڑی دیر نہیں گزری روضہ رسولوں ہلاوا آیا چراغ جھالدہ بجھ گیا. اندروں آواز آئیے حسن حسین گھر جاؤ ماں دنیا تو ٹور گئی. امام حسن حسین دوڑ دیا نے امام دے پیچ کھل کے گال چانے یا اماں. وہ تفصیل بیان نہیں کردہ کہ میں جناب فضا سلام اللہ علیہ اور مولا علی پاک نے غسل دیتا ہے. شیعو سنیو سید و مومنو اے پاک ہستیوں غسل دی محتاج نہیں. میرے بزرگ علامہ تاجدین حیدری فرمان دے سن بیٹا آزر بطول اس بی بی نو کہیں دینے جنہوں نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہوئے. پھر کیوں غسل دیتا تعلیم امت واسطے. کفن پہنا کے اللہ کمرے چ لٹایا گیا. امام حسن پاک حسین پر قریب آئے. کریم کربلا فرمایا اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گی نہیں. یہ جناب مریم فوت ہون تو بعد عیسیٰ علیہ السلام نو بلا سکدیاں. تسا فخر مریم و میں حسین فخر عیسیٰ. ازاداروں میں گناہگار رکھنل پڑے امیر کائنات فرما دین ارشد اللہ میں اللہ نو حاضر نادر کر کے کہنا جڑا میرے حسین نے آکے اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گی نہیں. اس ویلے کفن دے بند تروٹن دو ہاتھ ظاہر ہوئے آواز آئیے میرا کربلا دا غریب حسین. میرا باج دے گھوڑے تو لہن والا. آخری جملہ ساری زندگی رون واسطے جملہ کافی ہے. عزادارو ماتمیوں کفن دے بند کھل چکے سن. ملکہ دو جہان ملکہ عالمین نے کریم کربلا نو سینے نہ لایا. اس ویلے حسن مجتبہ صلوات اللہ علیہ قریب آکے غور نال ماں دا چہرہ بیک کے امام حسن مجتبہ فرمایا اماں آج پتہ لگیا ماں ہو کے پترہ کلو پردہ کیوں کر دی سا. اللہ لعنت اللہ ہے اللہ قوم